صدر محفل محترم المقام عزت مآب میرے دیرینہ اور انتہا درجے کے کرم فرما خطیب خوشنوا حضرت قبلہ علامہ مولانا قاری غلام مصطفیٰ صاحب قادری دامت برکاتہم العالیہ چمک دے دمک دے نور بار اور ضیاء پاش چہریاں دے نال سونیاں پگاں ٹوپیاں اور داڑیاں دے نال جلوہ فرما علماء و مشائخ اہل سنت بانیان محفل قرب و جوار تو تشریف لے کے آن والے بازم دی رونق بدان والے بندگان خدا غلامان مصطفیٰ دریوزہ گرانے درے آلو اہل بیت و ازواج و اصحاب و اولیاء سامعین و حاضرین و ناظرین ذوی الاکرام پر احتشام حجدہ خوبصورت پروگرام نواسہ رسول جگر گوشہ بطول راکیب دوش پیمبر میرے تے توڑے سب اہل ایمان دے دلدار و محبوب و دلبر امام حسین ابن علی رضی اللہ عنہ علی جدہ علیہ السلام دی پاک بارگاہ ولایت و سعادت و شہادت ہدیہ محبت و عقیدت اور تحفہ ارادت پیش کرنے واسطے ترتیب دیتا گیا میں دعا کرنا اللہ پاک جل شانہ جناب چودھری محمد شفیق صاحب چودھری شکیل احمد صاحب سلامہما دیگر انہاں دے جتنے بھی رفقا نے جنہاں نے آج دی اس محفل پاک وچ کسی بھی اعتبار میں حصہ لیا ہے کوئی کردار ادا کیتا ہے اللہ سب نو دارین دیاں خوشیاں اور برکتاں عطا فرمائے جناب منظور حسین صاحب جنہاں دی حویلی وچ اسی بیٹھے سن انہاں سمیت تمام پنڈ دے وسنیکاں واسطے دعا کرنے ہیں اللہ بیماراں نو شفا یاب فرمائے بے اولاداں نو مرشد حسین دی قیامت تک جڑی چلدی رہے گی اس اولاد کا صدقہ صاحب اولاد بنائے میرے سامنے چھوٹے چھوٹے معصوم بچے بیٹھے نے انہاں واسطے دعا کرنے ہیں اللہ پاک جل شانہ انہاں تے زندگی اور تعلیم دیاں منزلاں نو آسان فرمائے جدوں محرم الحرام ہوندا ہے نا دو ایک آوازاں ساڈے کناں وچ پیندیاں نے جنہاں چوں ایک آواز اے ہوندی ہے کہ جی شریعت مصطفیٰ نے سوگ دی اجازت 3 دنوں تک دیتی ہے تیسرے دن صفے ماتم نو لپیٹ دینا شریعت دا آرڈر ہے یہ کوئی دوسری راہ نہیں گل حقیقت ہے لیکن اگلی گل جڑی ہے وہ ساڈی سماعت نو چھلنی کر دیندی ہے ساڈے دل نو مجروح کر دیندی ہے وہ آواز اے ہوندی ہے کہ جی حسین اور رفقائے حسین شہدائے کربلا نو جام شہادت نوش کیتیاں صدیاں بیت گئیاں انہاں دے دکھ جھون اداس ہونا غمگین ہونا پلکاں دے پنیریاں تے اشکاں دے دیپ بال کے رکھنا چیمانہ دارت اور دوسری آواز ساڈے کناں نو آ کے چھلنی کر دی ہے وہ آواز یہ ہوندی ہے کہ ہن چونکہ حسین دے ماہ دا چند نظر آ گیا حسین دے ماہ دا ماہ نظر آ گیا پتہ نہیں میں کی کہی جاندی حسین دے ماہ دا ماہ نظر آ گیا لہذا ہن مرشد حسین دا غم مناواں گے سر وچ مٹی پاواں گے سینہ کوبی کراں گے کپڑے پھاڑاں گے اور چھریاں ماراں گے کوئلے سلگا کے اتے نماز پڑھاں گے ٹراں گے اپنے آپ کو تکلیف دیواں گے حسین دا غم مناواں گے تسی دوویں آوازاں تسلی نال سن لیاں فرقہ واریت نہ میرا کدی ٹارگٹ رہیا ہے تے نہ انشاءاللہ مرد دم تک رہنا ہے آپاں قرآن تے حدیث دا دیوا بال کے رکھنا ہے بجا جاؤ کہ تہاڈی مرضی زمانے دے ہنیرے مکان واسطے نال لے جاؤ کہ تہاڈی مرضی سر اٹھایو اوتر دی آواز بھی سن لیجئے انجر دی آواز بھی سن لیجئے ہن اعلیٰ حضرت فاضل بریلوی دے ملنگ دی آواز بھی سن لو بابیو سر اٹھاؤ ظہیر شاہ ہاشمی ڈنکے دی چوٹ تے کہندے بھئی سنیاں دا اعلان ہے اسی حسین پاک دا غم مناواں گے مگر اس طرح مناواں گے جس طرح قرآن نے اجازت دیتی ہے نبیاں دے سلطان دے خوشبودار فرمان نے اجازت دیتی ہے
مرشد حسین دا غم مناواں گے مگر جس طرح مصطفیٰ پاک نے اور خدا پاک نے اجازت دی تھی اور رونا تے اللہ نو پسند بڑا ہے رونا تے منع نہیں اللہ تے اپنے قرآن وچ بار بار رون دی فضیلت بیان کردا ہے اور قرآن رون والیاں نو اپریشیٹ کر کے رون دا مطالبہ اور ڈیمانڈ پیا کردا ہے میں گل گولو نہیں کر کے جاواں گا 27واں پارہ سورہ نجم آیت نمبر 59 پلس 60 پلس 61 اللہ تعالیٰ نے ارشاد فرمایا آفمن هذا الحدیث تعجبون وتضحكون ولا تبكون وأنتم سامدون قربان جاؤں اے جیڑا اشتہار میرے تک پہنچایا قادری صاحب نے او دے اتے امام الشہداء دے تذکار خیر دا بھی حوالہ دیتا گیا نال ناموس قرآن دا بھی قبلہ حوالہ ہیڈ لائن وچ دیتا گیا سر اٹھاؤ میں عزت و ناموس قرآن دی گل کرن لگا میں عزت و ناموس حسین دی گل کرن لگا اللہ فرماندا ہے آفا من حمزہ استفہامیہ فا آتفا من حروف جارہ وچو آفا من قبلہ کلمہ استفہام انکاری یا پھر سوال بطور زجر و توبیخ ہے اللہ فرماندے ہاں اس میں اشارہ الحدیث مشارف الیہ مطلب القرآن اللہ فرماندے آفا من هذا الحدیث تعجبون وہ لوگوں سادہ قرآن سن کے تسی تعجب کیوں نہیں کر دے وَتَدْحَكُونَ کہے لگا کہ سادہ قرآن سن کے ہس دے اللہ تبکون او سادے قرآن دیا حقیقتاں لبا لب لبریز آیتاں سن کے تسی رون دے کیوں نہیں تو سادہ قرآن سن کے رونا چاہیے تانوں ساڈا قرآن سن کے رونا چاہیے وانتم سامدون سامدون کلمہ صمود وچوں مشتق ہے صمود دا معنی ہوندا ہے گانا بجانا عرب دے لوگ مصطفیٰ قادری صاحب سر اٹھائے ذرا قبلہ ہن جڑی تسی فرمائش کیتی سی میں او گل پڑھن لگا جے قبلہ میں قرآن دے نثار جاواں اللہ فرماندا ہے سامدون نہ بنیو سامدون دا معنی کی ہوندا ہے صمود دا معنی ہوندا ہے قبلہ گانا بجانا عرب دے لوگ قرآنی آیتاں سن کے کناں چ انگلیاں لے لیندے سن یا پھر گانا باجا شروع کر دیندے سن انہاں دی مرضی اے ہوندی سی کہ قرآن پاک دیاں آیتاں لوکاں دے کناں تک نہ پہنچن اے بتاں دے پجاری کدرے بندگان خدا باری نہ بن جان اے محمد دے حسین دے نانے دے غلام نہ بن جان حضرات کناں وچ قرآن دیاں آیتاں نہ پہن اس واسطے او گانے باجے کر دے سن اللہ نے بھی چیلنج دے دیتا فرمایا جو مرضی کر لو قرآن پاک دے پیغام نو تبان دیاں لکھ کوششاں کر لا اور قیامت تک اللہ دا چیلنج دے پاویں قرآن نو کوئی اگ لاوے نعوذ باللہ پاویں قرآن نو کوئی دریا برد کرے نعوذ باللہ پاویں قرآن نو چلا کے راہ کر دے وے نعوذ باللہ پاویں قرآن پاک دے متعلق قبلہ قرآن پاک دے خلاف قرآن پاک دے اگینسٹ اور پوری کائنات دی ملت کفریہ مل کے سازشاں کرے اللہ نے کھول کے فرما دیتا لوگوں یاد رکھو قرآن پاک دا پیغام نور آفاق عالم وچ قیامت تک پھیلدا رہے گا یہ قیامت تک پھیلتا رہے گا قبلہ توجہ نال سنیو تے میں گل نو اگے لے کے جاواں مسند امام احمد بن حنبل 52 جلداں دی کتاب میری ذاتی لائبریری وچ موجود ہے جدید تحقیق و تخریج دے نال چھپی ہوئی اللہ اکبر اس کتاب کی جلد نمبر 35 صفحہ نمبر 512 حدیث نمبر 21654 پڑھن لگا عن زید بن ثابت رضی اللہ عنہ قال قال النبی صلی
صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تارک فیکم خلیفتین کتاب اللہ جل جلالہ واہل بیتہ انہما لن یتفرقا حتی یردا علی الحوض جمیعا او کما قال علیہ السلام۔ او پترو او قرآن پاک جنہ دے سینے اج محفوظ سر اٹھاؤ میں قرآن دے ناموس دی گل چھیڑ دیتی ہے۔ اللہ دے حبیب نے فرمایا لوگوں میں تواڈے وچ اپنے دو خلیفے چھوڑ کے چلنا وا۔ آقا جی کیڑے کیڑے فرمائے ایک اللہ دا قرآن ایک میرے اہل بیت کرام۔ او لوگ انہما لن یتفرقا انہما لن یتفرقا۔ سنی ماں دا سنی پتر جتھے بیٹھا ہوئے گا قبلہ اپنے اندر دا پامبڑ بار کٹ کے دکھائے گا۔ اللہ فرماندا ہے دوویں میرے خلیفے کدی جدا نہیں ہون گے، ایک کدی جدا نہیں ہون گے۔ جتھے قرآن ہوے گا اوتھے میرے اہل بیت ہون گے، جتھے میرے اہل بیت ہون گے اوتھے میرا قرآن ہوے گا۔ اور جتھے قرآن نہ ہوے پاویں حسین دے غم وچ رو رو کے بندہ اپنے آپ نو دنیا تو لے جائے، اوے اوتھے اللہ راضی نہیں ہونا، اوتھے مرشد حسین راضی نہیں ہونا۔ تے پاویں 5 منزلہ دارالعلوم دارالقرآن بنا لو، اگر حسین نہیں اوتھے قرآن نہیں ہونا۔ قرآن اوتھے ہوندا ہے جتھے مرشد حسین دے ڈیرے دے بسیرے۔ کیا بات کیا بات۔ آباد رہو میرے دوستو، میرے موضوع نو سمجھن دی کوشش کریو۔ روواں گے حسین سے غم وچ مگر اس طرح جس طرح قرآن و سنت نے اجازت دی تھی۔ اٹھاؤ مشکات المصابیح دارالکتب العلمیہ بیروت کا چھاپا، میں صدقے تے نثار سے قربان جاواں، جلد نمبر 2 صفحہ نمبر 342 حدیث نمبر 5685۔ آقا کریم فرماتے ہیں یا ایھا الناس کو اے میرے امتیو لوگو رویا کرو۔ آقا جی رون نہ آوے، فرمایا فَإِن لَمْ تَسْتَطِيعُوا اگر تواڈے کول رون دی استطاعت طاقت نہیں کہ روڑ والا حلیہ بناؤ، فرمایا ایتھے رویا کرو چنگے رہو گے، کیونکہ فَإِنَّ أَهْلَ النَّارِ يَبْكُونَ فِي النَّارِ۔ اور جدوں قیامت دے دن جہنمی جان کے پڑا رون گے، رو رو کے رو رو کے رو رو کے رو رو کے ایتھے ٹوئے بن جان گے۔ سرکار فرماندے نے اکھاں چوں پانی مک جائے گا، فَتَسِيلَتْ الْمَاءُ لَهُ دیاں نہراں جاری ہو جان گیاں۔ آقا فرماندے نے جہنم دیاں وادیاں وچ اتنی مقدار چندہ خون اکٹھا ہو جائے گا، لو ان سفنن اسجیت فیہا لجرت، اگر کشتیاں اس خون دے دریا میں چھڑ دیتیاں جان کے رواں ہو جان گیاں۔ میرا نکتہ سنیو کہ بلا میرک سیال والیو، اللہ تواڈے جانوراں دی خیر کرے، انہاں فصلاں دی خیر کرے۔ سر اٹھاؤ جنہاں فصلاں دے گندم دے دانے کھا کے اے گبرو جوان ہو کے میرے سامنے بیٹھے، سر اٹھاؤ کہ بلا میرے نکتے نو سمجھن دی کوشش کریو۔ اور جے اپنے اعمال نو یاد کر کے رونا جائز ہے، فاطمہ دے لال نو یاد کر کے رونا ناجائز کیوں ہو گیا؟ جے کہرے خدا نو یاد کر کے رونا جائز ہے، پھر نواسہ مصطفیٰ نو یاد کر کے رونا ناجائز کیوں ہو گیا؟ وہ میرے نبی دا محبوب نواسہ جدی محبت نو میرے آقا نے اپنی محبت نال کنڈیشن اور مشروط کر دیتا۔ فرمایا لوگو جدا میرے نال پیار دا دعویٰ ہے، اس بچے نو اپنا محبوب بنا لوے۔ آئیں میں اپنی کتاب ہر سانس عبادت دیکھ سفید سے ترجمانی کی دیئے، میں لکھیے حسین محبوب مصطفیٰ خدا دی قسم، حسین محبوب مصطفیٰ خدا دی قسم، تے ایس گل دا گواہ خدا دی قسم، حسین محبوب مصطفیٰ خدا دی قسم،
اسیاں سنی یزید سارا نی کچھ بھی لگدا نا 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 اسیاں سنی یزید سارا نی کچھ بھی لگدا حسین سنیاں دا رہنمائے خدا دی قسمیں تے ایس گل دا گواہ خدا دی قسمیں حسین محبوب مصطفیٰ خدا دی قسمیں اور علی دی جوڑی نو تکتے فوراً صحابہ بولے یہ پوری تصویر مصطفیٰ خدا دی قسمیں تے ایسے گل دا گواہ خدا دی قسمیں حسین محبوب مصطفیٰ خدا دی قسمیں اور کبھی نہ کرنا کسے کمینے دی بیت لوگوں کبھی نہ دینا کسے شرابی نو ووٹ لوگوں شہید کے در سے کربلائے خدا دی قسمیں توجہ ہے ساری مرشد حسین دے گانے چ روواں گے مگر اس طرح جس طرح قرآن نے اجازت دیتی نبیاں دے سلطان نے اجازت دیتی تے جو اس طرح روواں گے قبلہ تے پھر اجر کی ملے گا مرشد حسین پاک کو پوچھ کے تم دس دینے ہیں تین کتاباں دی حوالے سن لو سنیاں دی تین امام ملا علی قاری علیہ الرحمہ دی مرقات المفاتیح فی شرح مشکات المصابیح مکتبہ رشیدیہ کوئٹہ پاکستان کو 12 جلداں وچ چھپی ہوئی جلد نمبر 11 صفحہ نمبر 315 دوسرا حوالہ امام محمد بن عبد الرحمن السخاوی علیہ الرحمہ دی استجلاب دار البشائر بیروت کو چھپی ہوئی کل جلدہ 2 جلد نمبر 1 صفحہ نمبر 431 تیسرا حوالہ امام محب الدین الطبری علیہ الرحمہ دی ذخائر القربہ فی مناقب ذوی القربہ دار الکتب العلمیہ بیروت کو چھپی ہوئی ایک جلد دی عربک بک پیج نمبر 29 اتے اے روایت لکھی ہوئی ہے جڑی پڑھ کے سناون لگا محبت دے دیپ جلاون لگا اور میرک سیال والیاں نو سرزمین کربلا دی سیر کراون لگا عن الربیع قال کان حسین بن علی رضی اللہ عنہما یقول من دمعت عیناہ فینا دمعتا او قطرت فینا عیناہ قطرتا آتاہ اللہ الجنہ او کما قال قبلہ تسی جان دے ہو اہل علم جڑے مدارس وچ پڑھے ہوئے لوگ نے جان دے نے جدوں کان فعل ناقص مضارع دے صیغے نال اٹیچ ہو جاندا ہے او دے معنی ماضی استمراری والے ہو جاندے نے یعنی امام حسین پاک ایک دو مرتبہ نہیں فرمایا اکثر ایک گل اپنے مریداں نو دسدے رہندے سن او گل کی ہے لوگو جیڑا ساڈے نانا جی دی شریعت دی حویلی دی حدود دے اندر رہ کے ساڈے غم نو اپنا غم سمجھدا رہیا جیڑی اکھ نے ساڈے کربلا والیاں دے دکھ وچ مصطفیٰ دی آل تے اہل بیت دے غم وچ ایک اتھرو بہا دتا آتا اللہ الجنہ اللہ کو انعام دے طور پہ جنت لے گیا جائے قبلہ سر اٹھاؤ حسین دے غم وچ کیوں نہ روے سنی ماں دا سنی پتر کیونکہ مرشد حسین دے غم وچ رونا تے سنت مصطفیٰ میں گپ نہیں مار کے جاواں گا اٹھاؤ امام بیہقی علیہ الرحمہ دی دلائل النبوہ ومعرفت احوال صاحب الشریعہ العلمیہ بیروت چھپا کل جلد 7 جلد نمبر 6 پیج نمبر 4
69 تو روایت پڑھ کے سناون لگا مدینے دی سیر کراون لگا عن ام الفضل بنت الحارث رضی اللہ تعالی عنہا انها دخلت على رسول الله عليه الصلاة والسلام فقالت قلت يا رسول الله عليك الصلاة والسلام إني رأيت حلما منكرا الليلة قال وما هو إنه شديد قال وما هو قالت رأيتك أن قطعة من جسدك قطعت وبدأت في هجري فقال عليه الصلاة والسلام رأيت خيرا تلد فاطمة إن شاء الله غلاما يكون في هجرك فولدت فاطمة الحسين رضي الله عنهما وصلاة الله وسلام الله عليهما فكان في هجري كما قال رسول الله عليه الصلاة والسلام فدخلت يوما على النبي عليه الصلاة والسلام فبدعته في هجره ثم كانت مني التفاتة فإذا عينا رسول الله عليه الصلاة والسلام تهريقان الدم قالت قلت يا رسول الله عليك الصلاة والسلام بأبي أنت وأمي ما لك قال أتاني جبريل عليه الصلاة والسلام فأخبرني أن أمتي ستقتلبني هذا قالت قلت هذا قال نعم أتاني بتربة من تربته حمراء أو كما قال عليه السلام کیا بات میں فرمائیں نا سبحان اللہ وہ چلے وہ جڑا نعت خان نے کلام پڑھیا نا جڑا حاجی شرافت صاحب نے کلام پڑھیا جڑا میں بھی انہیں اپنا لکھیا کلام پڑھیا اے مخلوق دے عام بندیاں دے کلام نے اے جڑی گل میں ہون پڑھی ہے نا اے مخلوق دے بادشاہ آمینہ دے لال دا کلام دب کے فرماؤ اور پچھلے بچے بھی بولو سبحان اللہ حضرت جناب عباس ابن عبد المطلب دی زوجہ مکرمہ میرے تے دوڑے کریم نبی دی جناب والا چاچی محترمہ ام الفضل لبابہ عامریہ بنت حارث رضی اللہ عنہ ایک دہاڑے حضور دی بارگاہ عالیہ وچ حاضر ہویاں آکے عرض کی تھا آقا جی اج میں خواب ویکھیا تے ڈر گئیاں کہ بلا جلدی جلدی ہے میرا عنوان مکمل ہو گیا میں شہادت پڑھنے لگا میں قربان تے نثار جاواں ام الفضل کہہ دیاں نے آقا جی اج رات میں ایک خواب ویکھیا تے ڈر گئیاں آقا کریم نے پوچھیا ماں ہووا چچی اپنا کی ویکھیا جے عرض کیتا سونیا میں ویکھیا رأیت کأنک قطعة من جسدک قطعت وبدأت فی ہجری تواڈے جسم نازنین دا ایک ٹکڑا کٹیا گیا میری چولی وچ رکھ دتا گیا حضور دی تعبیر کیے آقا کریم دیاں زلفاں لہرا گئیاں تے گلیاں مسکرا پئیاں فرمایا رأیت خیرا چاچی اماں تسی تے میں ڈسٹربنس دا شکار ہو گئیاں تسی جان دیاں نہیں تہاڈا ایک خواب پریشان کن خواب نہیں میرے ویر آباد رہو اللہ رزق حلال وچ برکتاں دا نزول فرمائے فرمایا ایک خواب تے خوشیاں دا فرحتاں دا پیش گئے میں آقا جی کی مطلب ہے فرمایا تالید فاطمہ انشاء اللہ غلاما یکون فی ہجری کی اما اس خواب دی تعبیر ہے کہ میری بیٹی کریمہ کائنات بطول و زہرا امید نال میری بیٹی دیاں جوڑیاں اللہ رلا دے گا میرے بچڑے حسن دا چھوٹا ویر دنیا تے آوے گا تواڈی گود وچ کھیڈیا کرے گا او پترو سنی پترو تسی تے سر اٹھا صدقے جاواں میں شیعہ دا عقیدہ نہیں میں دیوبندیاں دا عقیدہ نہیں اہل حدیثاں دا عقیدہ نہیں اور سنیاں دے اسٹیج تے سنیاں دا عقیدہ پڑھ رہے ہیں سنیاں دی کتاب چ پڑھ رہے ہیں دلائل النبوہ للبیہقی چ پڑھ رہے ہیں خواب کی ہے آقا جی تواڈے جسم دا ٹکڑا کٹیا ہویا ویکھیا تعبیر کی ہے میلاد شبیر پتہ چلیا مصطفیٰ پاک حضرت امام حسین کو اپنے وجود کا ٹکڑا قرار دے رہے ہیں
بے شک میں قربان تے نثار جاواں او میرے نبی دے جسم دا ٹکڑا کیڑے منہ نال بندے یزید نو میرے آقا حسین سے روبرو کھڑا کرن دی کوشش کردے نے او میرے پاک امام دا مقابلہ یزید ورگے کروڑاں لوگ مل کے بھی نہیں کر سکدے میں قربان جاواں او جنوں اللہ دے پیارے حبیب اپنے جسم دا ٹکڑا قرار دین اے بندے کئی چرب زبان بد لحاظ بد زبان بندے بے ایمان بندے کہندے نے جی حسین سخت لین واسطے سوئے کوفہ گیا سی جو شٹ اپ زبان بند کر اور یزید ورگے گندے حاکماں دے گندے تختاں دے میرا مرشد حسین تھکے بھی نہ اور جس حسین دا تخت محمد دی چھاتی بنی تاجدار ختم نبوت کربلا کا شاہ حسین میں قربان تے نثار جاواں ام الفضل کہندیاں نے بالکل اسی طرح جس طرح آقا کریم نے فرمایا سی امام حسین کا میلاد ہویا نبیاں دے شہنشاہ دی گود وچ حسین کھیڈ دے ہوندے سن میں وی چکدی ہوندی سا ایک دیہاڑے میں حجرہ ختم نبوت چائی حسین نو کھیڈاندی فقدعته فی ہجرہ آقا کریم دی چولی وچ دتا ثم كانت منی التفاتۃ پھر میرا دھیان بٹ گیا توجہ ہٹ گئی میں اپنے آپ کماں وچ رج گئی تھوڑی دیر تو بعد واپس آئی فَإِذَا أَيْنَا رَسُولِ اللَّهِ تَحْرِقَانِ الدُّدُورِ کہندے نے حسین دے غم وچ کیوں روندے ہو آؤ میں دسن لگا وجہ کی ہے او جے دے غم وچ ساڈا نبی روے اسی نوکر تے امتی کیوں نہ روئے آقا کریم نے حسین نو اٹھایا ہوا ہے جس میں ختم نبوت نال چمٹایا ہوا ہے سرکار چما چم رو رہے نے حضرت ام الفضل کہندیاں نے میں پوچھیا کہ ابھی انت و امی مالک آقا جی میری اماں بھی تواڈے تو صدقے میرا بابا بھی تواڈے تو صدقے روئے کیوں ہو کہ خوشی دے لمحات نے حسن دا چھوٹا ویرا تواڈی گود وچ بطول دی جوڑی رب کریم نے رلا دتی ہے روئے کیوں ہو فرمایا میں کیوں نہ روواں میرے کول جبریل آیا فاخبرنی اونے مینوں آ کے خبراں دتیاں ان امتی ستقتلبنی ھذا کہ میرے اس پتر نو میری امت دے ظالم لوگ شہید کر دیں گے جدے غم وچ سید الکونین رون او دے غم وچ اسی امتی کیوں نہ روئے بلکہ قبلہ توجہ کرنا ذرا امام ابن حجر مکی حیثمی شافعی علیہ الرحمہ دی عربی کتاب مستداوت السوائق المحرقہ مکتبۃ الفیاض بیروت کا چھاپا سفر 531 جنگ صفین تو بعد او میرے دادا جی سرکار مولا علی حیدر کرار رضی اللہ عنہ و کرم اللہ وجہہ آپ عراق وچوں گزر رہے ہیں میدان کربلا آیا فرمایا لوگوں ایتھے رکنا پائے گا ایتھے رکنا پائے گا بلکہ مسند امام احمد بن حنبل جلد نمبر 2 صفحہ نمبر 78 روایت نمبر 648 آپ نے فرمایا اس پر ابا عبداللہ بشد الفرات اے ابو عبداللہ نہر فرات کے کنارے کے پڑاؤ پا دے عرض کیتا حضور کی وجہ فرمایا میں اللہ دے حبیب کو لو سنیا سی سرکار نے رو کے فرمایا سی ان الحسین یقتل بشد الفرات کہ جبریل نے مینوں خبر دی ہے میرے بچے حسین نو پیاسیاں عراق دی نہر فرات کے کنارے تے شہید کر دتا جائے گا مرشد علی کربلا دے میدان اندر آئے اکھاں دے اتھرو صاف کیتے فرمایا لشکر والیو ادھر ویکھو ذرا اے جڑیاں تھاواں نے اے عام تھاواں نہیں ایک جگہ ول اشارہ کیتا فرمایا ہاہنا مناف رکابہم ایتھے میرا پتر حسین اپنا قافلہ لے کے آئے گا ایتھے اس قافلے دیاں سواریاں رکن گیاں دوجی جانب اشارہ کیتا ہا ہونا موضع رحالہم ایتھے انہاں دیاں سواریاں دے کھجاوے اتارے جان گے تیجی جگہ ول اشارہ کیتا فرمایا ہا ہونا محراق دمائہم فتیۃ من آل محمد یقتلون بہذہ الارض اس میدان
دی اس جگہ اتے میرے پوتریاں دوتریاں دیاں خون دیاں تطہیریاں چھٹن گیاں او عظیم لوگ شہدائے کربلا اس دھرتی نو اپنے لہو نال اپنے پاک خون نال رنگین کر کے رہندی دنیا تک یادگار بنا جان گے فرمایا انہاں دی شان ہوے گی تبکی علیہم السماء والارض اوے انہاں دے دکھ وچ اللہ دی زمین بھی روے گی اللہ دا آسمان بھی روے گا اسی واسطے تے پھر میں لکھیا کہ اونچیاں شاناں پا گئے نے کربلا دے جانثار اونچیاں شاناں پا گئے نے کربلا دے جانثار اونچیاں شاناں پا کربلا دے جانثار حق دا نعرہ لا گئے نے کربلا دے جانثار تسی بھی کہہ لو حق دا نعرہ لا گئے نے کربلا دے جانثار اور شیر سے غور کرے ہو ذرا بولی جنت بچ گئی میری عزت آبرو جدوں علی اصغر جنت دی وادی وچ پہنچے ہون گے علی اکبر جنت دی وادیاں وچ پہنچے ہون گے جدوں عباس علمدار شہید ہو کے پہنچے ہون گے اونوں محمد نوں جدوں حوراں نے باواں وچ جھوٹے دے کے جنت وچ جا کے جنت دے محلاں وچ چھڈیا ہوے گا قبلہ تے پھر میں لکھیا بولی جنت پتھ گئی میری عزت آبرو میرے اندر آ گئے کربلا دے جانثار حق دا نعرہ لا گئے کربلا دے حضور مولا علی فرمان دینے اونا دے دکھ وچ زمین بھی روے گی آسمان بھی روے گا ہن کئی بندے سوچن کہ بلا زمین آسمان بھی کس دے کام وچ روندے نے ہاں اللہ دا قرآن ایکسپلین کردا ہے 25واں 12 سورہ دخان آیت نمبر 29 بلا علم دوست بندے سر اٹھان گے جڑے بندے صرف شہادت سننے واسطے آئے نیوی پالو میں سناواں گا جڑے بندے علم دے موتی چننے واسطے آئے سر اٹھاؤ ذرا گردن اٹھاؤ اللہ دا قرآن فرماندا ہے فما بكت عليهم السماء والأرض وما كانوا اللہ فرماندا ہے فرعونیاں نوں جدوں اسی گھر سٹی جاؤ انہاں نوں مہلت نہیں دتی گئی اور فرعون دے مانیاں نوں جدوں اسی گھر صاف کیتا نا جدوں پانی چ ڈبوئے انہاں دی زمین بھی نہیں روئی آسمان بھی نہیں رویا ایدا مطلب ہے پترو سر اٹھاؤ ایدا مطلب ہے قرآن دستا ہے کہ زمانے چ کچھ ایسے لوگ بھی ہوندے نے جنہاں دے بچھڑن دے غم وچ اللہ دا آسمان تے زمین روندی ہے انہاں وچوں کربلا دے شہداء بھی نے انہاں دے غم وچ زمین آسمان روئے زبان سڑ جائے قبلہ جنہ گل کولوں کر کے جاواں اٹھاؤ امام سیوطی خاتم الحفاظ دی تاریخ الخلفاء لکھیا ہویا ہے جدوں مرشد حسین نو شہید کر دتا گیا جیڑا روڑا جیڑا پتھر اٹھایا جاندا سی نیچیوں تازہ خون نمودار ہوندا سی گویا زمین غم حسین وچ خون دے اتھرو رو رہی ہے بلکہ سر اٹھاؤ امام بخاری دی کتاب 15 جلداں وچ چھپی ہوئی میری ذاتی لائبریری وچ موجود ہے انتہاء الاسماء العلمیہ بیروت کا چھاپا سویرے اٹھ کے میرے پتراں نے کہنا ہے ساڈے مولویوں تے آندی جاندی شے ہی کوئی نہیں ایک عارف کھڑی دا شعر پڑھدے نے ایک حاکم صاحب دا شعر پڑھدے نے ایک جناب اعلی حضرت دا شعر تے روپیہ 40,000 جیب وچ پاندے نے تے او جاندے نے پترو ہن میں ادھر اپنا قرآن و حدیث شروع کیتا ہے ادھر اپنی محفل تسی سجا کے بیٹھ گئے ہو خیر جنہاں نے سننے تسی سن کے جاؤ کہ بلا سر اٹھاؤ میرے ول ویکھو
لکھیو امتاع الاسماء دار الکتب العلمیہ بیروت کا چھاپا کل جلد 15 جلد نمبر 14 پیج نمبر 149 ہوتے لکھے جناب ازدیہ کہندیاں نے لما قتلا حسین بن علی جن امطرت السماء الدماء جدو مرشد حسین دے گلے کے شمرے لئین نے خنجر پھیریا نا وہ کئی کڑیاں دی کر آسمان خون دے اتھرو بہاندہ رہا بلکہ اجازت ہو بیٹے خوبصورت جی گل ہو توڑے تک پہنچاؤں جنہ دی توجہ میری جانب 100% سر اٹھا کے فرماؤ سبحان اللہ امام جمال الدین مزی علیہ الرحمہ 8ویں صدی ہجری دے بہت بڑے اسماء الرجال دے فن دے ایکسپرٹس گزرے نے بہت بڑے محدث گزرے نے انہاں دی کتابیں بیٹے میرے والے پتر میرے والے اللہ تو جزائے خیر عطا فرمائے جو قابو آ گئے ہیں تو سن لو تھوڑیاں جیاں گلاں انشاءاللہ کام دینا انہاں دی کتاب تہذیب الکمال فی اسماء الرجال مکتبۃ الوحیدیہ پشاور پاکستان کو چھپی ہوئی 35 جلداں دی کتاب میری ذاتی لائبریری وچ موجود ہے جلد نمبر 6 صفحہ نمبر 434 جناب ابو غالب تو مروی وہ کہندے نے ابن زیاد دے دربار جدوں مرشد حسین پاک دا کٹیا ہویا سر انور لے آ کے رکھیا گیا نا تے درباناں وچوں ایک دربان دا اسٹیٹمنٹ ہے نویں گل تانوں میں سنان لگا جنہاں نے سننی ہے قبلہ میرے ول دیکھو وہ کہندے فقدی بین یدیہ جدو مرشد لجپال فاطمہ ولید لال دا کٹیا ہویا سر اقدس ابن زیاد دے سامنے لیا کے تشت چھپا کے رکھیا گیا نا کہندے اللہ دی عزت دی قسم میں دشمنان حسین وچ شامل ضرور سا مگر میں جھوٹی گواہی نہیں دے رہا جدوں حسین دا کٹیا ہویا خون نال آلودہ سر اقدس جدوں ابن زیاد دے دربار وچ لیا کے رکھیا گیا نا کہندے رأیتو ہی تانا دار الامارہ تساجل الحبا کہندے میں ارد گرد دیاں دیواراں نو خون دے اتھرو بہا کے غم حسین وچ روندا ویکھیا ادھر لیاں ادھر لیاں شہادت وچ گلاں سنن سنان دی لوڑ نہیں مرشد حسین پاک دے نال جڑے ملحقہ آپ دی ذات دے نال اٹیچ جڑے حقائق نے اتنے کنے سارا سال بندہ پڑھدا رہے سال مک جاندا ہے مرشد حسین دی عظمتاں تے شاناں نہیں مکدیاں میں کہہ رہا کہ بلا جے دے غم وچ زمین روئی آسمان رویا جے دے غم وچ دربار ابن زیاد دیاں دیواراں روئیاں اسی اہل ایمان کیوں نہ روئیے لیکن وضاحت کر دیواں اونج روواں گے جس طرح اللہ دے قرآن نے اجازت دی تھی مصطفیٰ حبیب رحمان نے اجازت دی تھی صحیح بخاری شریف کتاب الجنائز حدیث نمبر 1303 وچ لکھیا ہے میرے نبی پاک علیہ السلام دا شہزادہ ابراہیم وصال کر گیا آقا کریم دیاں اکھاں دے اتھرو نہیں سن رکدے صحابہ نے پوچھا سانو تے سرکار منع کر دیو بے صبری تو آپ رو رہے ہو سرکار نے فرمایا اتھرو بے صبری دی علامت نہیں صبر سے پر عکس نہیں بلکہ شیعہ حضرات دی کتاب ملا باقر مجلسی صاحب دی جلاء العیون فارسی زبان دی کتاب انتشارات اسلامیہ تہران ایران تو چھپی ہوئی ایک جلد 2 حصے حصہ نمبر 1 پیج نمبر 91 تے لکھیا ہوا ہے لوگاں نے پوچھا آقا کیوں روئے ہو ابراہیم یاد آیا سرکار نے فرمایا میں رویا ضرور نمی گویم چیزیں کہ موجب غضب پروردگار باشد مگر میں زبان تو کوئی ایسی گل نہیں آکھی جس گل دی بنیاد پہ میرا رب میرے نال ناراض ہو جائے میں تے انج رویا ماں کہ میرے اتھرواں تے میرے رب نو پیار آ جائے بلکہ اسی شیعہ محدث مجتہد مورخ مفسر کی کتاب بہار الانوار 110 حصیاں دی کتاب میری ذاتی لائبریری وچ موجود ہے قوم ایران دا چھاپا حصہ نمبر 82 پیج نمبر 91 صحابہ نے پوچھا آقا جی ابراہیم دے غم وچ کیوں تڑپ تڑپ کے رو رہے ہو فرمایا ما کان من حزن بالقلب والعین فانما هو رحمت وما کان من حزن بالجدی وباللسان فهو من الشیطان فرمایا دو قسم دا
رونا ہوندا ہے. شیعہ مجتہد دے الفاظ جس طرح لکھے نے میں اسی طرح کوٹ کر رہا ہوں. اپنے کو گھاٹا وعدہ نہیں کریں گا قبلہ. دروغ پر گردن راوی جو لکھیا ہے وہ پڑھ کے سنا رہے ہیں. گوگل تو جا کے چیک کر سکتے ہو. قریب کوئی شیعہ لائبریری ہے جا کے چیک کر سکتے ہو. بہار الانوار حصہ نمبر 82 صفحہ نمبر 91 آقا کریم نے فرمایا میں ابراہیم دے غم وچ رویا ہاں مگر رونا ہوندا ہے دو قسم دا. ایک ہوندا ہے ہتھاں نال تے زبان نال رونا, ایک ہوندا ہے دل نال تے اکھاں نال رونا. فرمایا ہتھاں نال تے زبان نال رونا اے شیطان نو راضی کرن والا کام ہے. اکھاں نال تے دل نال افسردہ ہو جانا چھم چھم اتھرواں دا بہ جانا اے خدا بندے رحمان نو راضی کرن والا کام ہے. جناب ابراہیم دا وصال ہو گیا. صحیح بخاری شریف حدیث نمبر 3255 وچ لکھیا ہویا ہے میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا او لوگو میرا اے بیٹا یہ دنیا چھڈ کے گیا جے تے دودھ پین دی عمر وچ شیر خارگی دے عالم وچ گیا ہے. ان لہو مردان فی الجنہ میرے رب نے جنتی دائی دی ڈیوٹی لا دتی ہے. او میرے اس بچے ابراہیم نو جنت وچ دودھ پلایا کرے گی. میں نثار جاواں سیداں دے گھرانے دے ایک بچے تو صدقے جائیے یہ سارا گھرانہ ہی شان والا تے میں لکھیا ہے او دی آل دے کیا کہنے او دی آل دے کیا کہنے بولو نا او دی آل دے کیا سادات گھرانے دے ہر بال دے کیا کہنے جی ہر بال دے کیا. اور اسٹیج کی دنیا نو ایس چیز دی بڑی لوڑ ہے قبلہ جڑی میں ہن گل کرن لگا او دی آل دے جیاں تو او دی آل دے جیاں تو ساڈیاں دھیاں صدقے ساڈے نبی دیاں دھیاں تو اکھ دی ٹھنڈک دل دا چین. جڑے بندے ہاتھ چک سکتے ہو ہاتھ چک کے کہہ دیو اکھ دی ٹھنڈک دل دا چین. کربلا کا شاہ حسین بابا جی خیر ہوئے انہاں ہتھاں دے کشکولاں وچوں اللہ پاک کدی علی اکبر تے علی اصغر دا صدقہ لنگر حسینی مکن نہ دے. ہاتھ لہرا کے کھڑے کر کے اکھ دی ٹھنڈک دل دا چین. کربلا کا شاہ حسین قربان جاواں 10 محرم الحرام سن 61 ہجری جمعۃ المبارک دا دن ایک ایک کر کے ہاشمی نوجواناں نے اگے ود کے جاناں دتیاں. خاندان قریش کے چشمانوں چراغ دنیا چھوڑ کے جنت دا رخ کر گئے. امام حسین ابن علی رضی اللہ عنہ و علی جدہ و علیہ السلام نے خود تیاری کرنی شروع کی تھی. سرے انور دے اتے بلیل والیاں کالیاں کالیاں زلفاں اتے سجدی رہن والی پگ مصطفیٰ دی پگڑی اپنے سر تے رکھی. اللہ اکبر. شمشیر ذوالفقار ابا جی حیدر کرار دی ہاتھ وچ سونس لئی. بھیا حسن مجتبی دا پٹکا بن لیا. دادا امیر حمزہ دی ڈھال لے لئی. اما بطول دی چادر طہارت و تطہیر اپنے وجود پاک دے ارد گرد لپیٹ گئے. او میرک سیال والے فاطمہ دلال بن پھب کے جنت دا شبالا بن کے تیار ہو گئے. دیکھیا خیمے دی ایک نکڑ وچ مرشد پاک دا بیٹا امام زین العابدین آپ بیماری دی حالت وچ نے بخار کئیاں دناں تو قدم بوسی واسطے حاضر بارگاہ سجاد. حضرت سجاد پاک اٹھدے نے چمڑے دے بستر تے ڈگ جاندے نے پھر اٹھدے نے تے پھر ڈگ جاندے نے. مرشد لجپال نے اگے ود کے سہارا دیتا.
وہ جانے پدر کدھر جان دا ارادہ ہے عرض کیتا بابولا وہ پتر غیرتاں والے پتر نہیں کہلا دے جنہاں دے سامنے انہاں دے ماں پیاں تے ظلم دے پہاڑ توڑے جان انہاں دے چاچیاں چایاں نو تہے تیغ ذبح کر دیتا جائے پہلے میں جاواں گا پھر تسی میدان کارزار و لشکر اشقیاء دے مقابل جاؤ گے مرشد حسین دے اداس ہونٹاں تے اداس تبسم مچل گیا ہاتھ متھے تے رکھ لیا فرمایا علی دا پتر علی دے دلیر پوتری نو سلام پیش کر دے مگر پتر سجاد لیٹ جاؤ منو تینج لگ جائے میں چشمے ولایت نل تک لے آئے میرے رب دی قدرت دی مرضی اے دے وچ ہے کہ تو نسل حسینی وچوں بچ کے نانا جی دے مدینہ پاک تک چلا جاویں تو زندہ بچ کے جاویں تے تیرے وجود وچوں قیامت دی دہر نسل حسینی چل دی رہے مرشد حسین نے متھا جمعیا فرمایا بیٹے لیٹ جاؤ حسین العابدین لیٹ گئے مرشد حسین تھوڑا اگے بڑھے شہر بانوں تے رباب قدماں وچ بیٹھ گئیاں سید زادیا امام سانو کے دے آسرے تے چھوڑ کے چلے دوواں دے سراں تے مرشد نے ہاتھ رکھ دتے فرمایا گھبرو نہ میں تانوں اسے رب دے حوالے کر کے چلنا جس رب نے حضرت آدم دی 350 سال تو بعد توبہ قبول کی تھی جس رب نے ساڈے دادا ابراہیم پیغمبر نو بلدی ہوئی اگ وچوں محفوظ رکھیا اس رب دے حوالے کر کے چلنا جس رب نے حضرت یوسف علیہ السلام نو ہنیرے خوہ وچ زندگی دی خوشخبری سنائی میں کہوں اس رب دے حوالے کر کے چلنا جن نے پھانسی دے تختے تو حضرت عیسیٰ ابن مریم نو زندہ آسمانہ دی جانب اٹھا لیا میں توانوں اسے رب کے حوالے کر کے چلنا جن نے تواڈے تے میرے لاجپال آقا نبیاں دے سردار میرے نانا جی دیاں عزتاں ناموساں دی حفاظت کی تھی میں اسے رب دے حوالے کر کے چلنا جن نے ساڈی نانی اماں عائشہ صدیقہ دیاں عصمتاں تے عزتاں دیاں گواہ بنا کے قرآن پاک جو سورہ نور دیاں آیتاں دا نزول فرمایا سی اج او ناج وردی افلاک والا سونا رب اور رب ارباب مسبب اسباب تسی سارے او دے حوالے او سونا نیلی چھت والا بڑیاں عزتاں دی بھی حفاظت کرے گا بڑیاں جاناں دی بھی حفاظت فرمائے گا مرشد حسین اگے بڑھے بی بی زینب نو کلیجے دے نال لایا فرمایا بیٹی زینب تینوں بہن سمجھ کے نہیں بیٹی سمجھ کے پالیا اج ویلا آ گئی امتحان دین دا دھی رانی بے صبری نہیں کرنی بے پردگی دا مظاہرہ نہیں کرنا دھی رانی جدوں میری لاش تے گھوڑے دوڑ دے ویکھیں گے پھر قیامت دا دکھ جدوں پہاڑاں جتنے دکھ تے غم تیری جان دے ٹوٹ جان بیٹی زینب بہن زینب یہ رونیے صبر دا دامن نہیں چھڑنا نانا کریم دی شریعت دا دامن ہتھوں نہیں چھڑنا بچیاں کھجیاں کلیاں تے بچے کھجے اد کھلے اد مرجائے پھول تیرے حوالے حضرت بی بی زینب نو نصیحتاں کی دیاں میرا مرشد حسین در خیمہ دی طرف بدل لگے ننے ننے ہتھاں دے نال کسے نے پچھوں دیا کہ جپے وچ لے لیا مرشد حسین دیاں ہچکیاں بج گئیاں ننے ننے ہاتھ اپنے ہونٹاں دے قریب کر کے چوم لے سکینہ نو کلیجے لا کے فرمایا سکینہ اداس نہیں ہونا دکھ قیامت دا مگر دھیے رانی نانا بو دی تالی
تعلیمات تے عمل کر کے دکھانا ہے اج ایہو جی عمل کر کے دکھانا ہے فرش والے تے فرش والے عرشاں والیاں دے بھی سلام آ جان فرمایا زینب بھیا حکم ہوے فرمایا میں اپنی بیٹی سکینہ نو کدی کانٹا بھی نہیں چبھن دیتا ایدا خیال رکھنا ہی تیاں نال اپنے تیاں نال باپ نو بڑا پیار ہوندا ہے ایک باپ دی آخری خواہش ہوندی ہے کہ میری دھی جدو جوان ہو جائے میری دھی دے ڈولی نو میں اپنے موڈیاں تے اپنے گھر دی دہلیز تو رخصت کراں میری بچڑی دا خیال رکھنا ہی میں حسین دے گھر اللہ دی رحمت بن کے آئی ہے اسی واسطے میں کہنا ہونا کہ بلا جڑا بندہ اپنی دھی دا حق کھو کے اپنے پتر نو دے دے او دے منہ وچوں نعرہ حسینیت قبلہ پھگدا نہیں دھیاں نال پیار کرنا حسینیت ہے دھیاں نو جائیداد تو محروم کرنا سب تو بڑی یزیدیت ہے اسی واسطے تے پھر میں لکھے اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے ہاں ہوندیاں نے تے پرونیاں ہوندیاں نے ہاں ہوندیاں نے اعزاز تے عزت ہوندیاں نے تیاں تے پرونیاں ہوندیاں نے ہاں ہوندیاں نے نا شکوہ کوئی تقدیراں دا پڑمان انہاں ویراں دا ویراں دی غیرت ہوندیاں نے تیاں تے پرونیاں ہوندیاں نے ہاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے تیاں تے پرونیاں ہوندیاں نے شیر سے غور کرے ہو ذرا اے ہاتھ کدی اڈدیاں نہیں اے شکر دا نام چھڈ دیاں نہیں تصویر اے صبر دی صورت ہوندیاں نے تیاں تے پرونیاں ہوندیاں نے ہاں ہوندیاں نے جدوں ڈولی چ کہ جاندیاں نے بیڑا سنسا کر جاندیاں نے بیڑے دی زینت ہوندیاں نے تیاں تے پرونیاں ہوندیاں نے امام علی مقام شہبالہ بہشت بن کے باہر نکلے الوداعی سلام کیتا گھوڑے نو ایڑ لگائی تلوار لہراندے ہوئے میرے مرشد پاک جدوں لشکر اشقیاء دے اندر آئے تاریخ طبری وچ لکھیا ہوئے عمار بن عبداللہ یزید دا لشکری فوجی وہ کہندا ہے اللہ دی قسم ہے میں یزید دی تنخواہ کھان والا سا مگر اللہ نہ بھلاوے او منظر او جدوں حسین تلوار لہراندا ہویا نانے دی پگڑی سر تے رکھ کے ساڈے لشکر وچ انجر ہویا انج پاجڑاں پہ گئیاں جویں بکریاں بھیڈاں دے انجڑ وچ ببر شیر حملہ آور ہو گیا ہووے مرشد حسین نے آپ نے فرمایا او لوگو منو پہچانو میں کون انا ابن رسول اللہ میں اللہ دے رسول دا جگر پارا ماں انا ابن علی جن میں علی کا بیٹا ماں او بھولتے نہیں گئے علی نو او فاتح خیبر شیر ببر میں زہرا دے جگر دا ٹکڑا ماں فرمایا پھر نہ آکھیو کہ تانوں پتہ نہیں لگا کہ دے خاندان تے اسی پانی بند کیتا
سی عمر بن سعد کہن لگا چل چل حسین تقریراں نہ کر اسی تیریاں تقریراں سنن واسطے نہیں آئے مرن لئی تیار ہو جا میرے مرشد حسین نے مسکرا کے فرمایا ظالم تیاریاں تے تسی کرو ساڈیاں تیاریاں تے مسجد النبوی دے منبر تے چولی وچ چک کے زہرا کے کریم بابل ساڈے نانا جان نے بچپن وچ کرا چھوڑیاں سن صدقے جاواں ایک ایک کر کے میرے مرشد کے مقابلے چ آندے رہے تمیم بن قحطبہ آیا کہ بلا میں پڑھا ابن ماجہ دی حدیث نمبر 145 کہ دساں تانوں اے حسین دے مقابلے چ نہیں در اصل سید کونین امام القبلتین دے مقابلے وچ آیا حضرت زید بن ارقم نے قال رسول اللہ علیہ الصلوۃ والسلام لفاطمہ وعلی والحسن والحسین رضی اللہ عنہم اجمعین انا سلم لمن سالمتم وحرب لمن حاربتم او کما قال آقا کریم نے علی فاطمہ حسن حسین چاراں نو مخاطب کر کے فرمایا جے نال تواڈی جنگ اودے نال میری جنگ جے نال تواڈی صلح اودے نال میری بھی صلح قبلہ اے حسین سے مقابلے چ نہیں حسین سے نانا جی دے مقابلے وچ آیا میرے مرشد حسین دے ہتھوں قتل ہو گیا آئی ندائے غیب کے شبیر مرحبا اس ہاتھ کے لیے تھی یہ شمشیر مرحبا جے آپ روجے جنگ یہ توقیر مرحبا دکھلا دی ماں کے دودھ کی تاثیر مرحبا دوسرا آیا جابر بن قاہر کمی فاصل دوزخ ہو گیا بدر بن سہیل یمنی نے عمر بن سعد دے موٹے تے ہاتھ رکھیا کہنے لگا شیراں دے مقابلے اندر بکریاں بھیڈاں نہیں بھیجی دیاں شیر بھیجی دے نے کہنے لگا تیرا مطلب کی یہ معاملہ کی ہے مینوں نہیں سمجھا کہنے لگا حسین شیر علی شیر خدا دا شیر دے مقابلے چ ماڑے ماڑے بچونگڑے نہ بھیج کہنے لگا پھر کنوں بھیجا کہنے لگا 1 2 3 4 اے میرے شاہ سوار کوفے وچ جنہاں دا توتی بول گئی کوئی اکھاڑا نہیں کوئی ایسا میدان نہیں جڑا میرے نہ 4 پتراں نے ماریا نہ ہوے اے میرے جگر دے ٹکڑے نے جا میں دعوے نال کہنا ہمیں دعوے نال کہنا انہاں چاراں جو جنوں مرضی ہاتھ پھڑ کے بھیج دے حسین دی گردن اتار کے لے آئے گا اونے ایک دے موڈے تے ہاتھ رکھیا ایک تھل تھل کرتا ہوا ہاتھی ورگا وجود لے کے جبلا میرے بل دیکھو ہاتھ وچ تلوار پھڑ کے امام حسین دے سامنے آیا تلوار لہرا کے کہتے حسین تینوں پتہ نہیں میں کیدا پتر ہاں پتر سر اٹھا حسین نے مسکرا کے زلفاں لہرا کے فرمایا چل کوئی گل نہیں مینوں تے نہیں پتہ کہ تو کیدا پتر ہے تینوں تے پتہ ہی ہوئے گا حسین کیدا پتر ہے واصل دوزخ ہو گیا دوسرا فرا آیا ایدہو بھی واصل دوزخ ہو گیا جبلا ان بدر بن سہیل خود آیا غصے سے آگ بگولا امام دے ہتھوں او بھی قتل ہو گیا عمر بن سعد نے للکر مار دیتا کہنے لگا جی ایک ایک کر کے حسین دے مقابلے جاندے رہے انہیں ایک بھی نہیں یہ چھوڑنا لہذا یک بار حملہ کر دیو ہزاراں کوفیاں نے لائنہ بنا گئے میرے امام تے تلواراں تے تیراں دا می برسا دیتا اللہ اکبر ایک مقام وجود پہ آگے تیر پہ بست ہو میرے مرشد حسین کھچ کے سٹ دینے دوسرا تیر اسی مقام پہ آگے پہ بست ہو جاؤں میرا امام کھچ کے پرے سٹ دے تیسرا تیر اسی جگہ پہ آگے پہ بست ہو جاؤں میرا امام کھچ کے پرے سٹ دے زمین آسمان رو رہے نے سر دیاں ظلفاں کو لگ کے پیرا دے ناخنا بھی کر زخم زخم میرا مرشد حسین ایک بے حیا نے گندے ہتھاں دے نال اپنا تیر اپنی کمان وچ رکھیا تے زور لا کے کھچ کے جبین ولایت و سعادت دا نشانہ بن کے چھوڑیا سے شوبہ پنہ منہ والا تیر
امام دے متھے جا کے پیوست ہو گیا میرے مرشد نے پچھلے حصے تو پکڑ کے زور لا کے کھچیا خون دی تتیری چھٹی کربلا نو رنگین کر گئی جس جگہ بھی تیرا خون اقدس گرا پھول کھلتے گئے گلستان بن گئے جس جگہ بھی تیرا خون اقدس گرا پھول کھلتے گئے گلستان بن گئے دشت کربل کی تپتی ہوئی ریت کو رشت جنت بنانا تیرا کام ہے اے حسین ابن حیدر اے سبط نبی دین حق کو بچانا تیرا کام ہے ڈوبنے کو سفینہ کا اسلام کا پار اس کو لگانا تیرا کام ہے میرا مرشد لڑکھڑا کے وش خواہ کے زمین سے گیا زخمی ہونٹاں دے قرآن پاک دیاں سورہ یاسین دیاں آیات طیبات و بینات بچل رہیاں نے انی آمنت بربکم فاسمعونی قیل ادخل الجنہ قال یا لیت قومی یعلمون بما غفر لی ربی وجعلنی من المکرمین میرے پترو میرے مترو جدوں حسین بادشاہ قرآن دیاں آیتاں دی تلاوت کردے ہوئے زمین کربلا کو تشریف فرما ہوئے ہوں گے میرا وجدان اور ایمان کہندا ہے کہ نبیاں دی جنج وچوں حضرت داؤد علیہ السلام اگے بڑھ کے متھے تے ہاتھ رکھ کے سلیوٹ کر کے آمینہ دے لال نو ختم نبوت دے تاجدار نو مخاطب کر کے کہہ رہے ہون گے واہ واہ چس آ گئی اے تاجدار ختم نبوت اے اللہ دے حبیب زبور تے میں بھی بڑی سونی پڑھدا ساں پر جس طرح تواڈے دو طرح نے کٹے پھٹے ہونٹاں دے نال با دم آخر کربلا دی دھرتی تے ڈگ دے ہیں جے میں قرآن دیاں آیتاں سنائیاں نے صدقے انہوں دل کر دے شمر آیا امام دی چھاتی تے چڑھ کے بیٹھ گیا امام حسین پاک نے دیکھیا کنز العمال وچ موجود ہے کہ کپڑا اڑیا نا تے شمر دی چھاتی تے آپ نو ڈب کھڑا داغ نظر آئے آپ نے مسکرا کے فرمایا صدق رسول اللہ جدی میرے نانا جی اللہ دے رسول نے سچ فرمایا تے میرے محبوب نانا جی دا فرمود خوشبودار غلط نہیں ہو سکدا او دے کان کھڑے کہنے لگا کی سنیا جی اپنے نانا جی کولوں سرکار حسین پاک نے زخمی ہونٹاں نو ہلا کے فرمایا میرے نانا جی نے فرمایا سی کہ میں ایک ڈبے کتے نو اپنا ناپاک منہ میری آل دے پاک لہو وچ مار دیاں ویکھ رہے ہیں مینوں یقین ہو گیا ہے کہ میرا قاتل تو ہی ہے قبلہ مصطفیٰ پاک دے نواسے نے فرمایا شمارے دا وقت کی یہ دن کی یہ کہنے لگا جمعہ دا دن جمعہ دا وقت فرمایا پھر پرے ہو شبیر رب کا سجدہ قضا نہ کر سکے گا او پرے ہویا مرشد نے گردن رکھ دیتی اللہ دے حضور سر نیاز چھپا دیتا ایدے کلو صبر نہ ہویا ظلم دا خنجر چلیا سر تن تو جدا ہو گیا انا للہ و انا الیہ راجعون میرک سیال والیوں خطاب میرا ختم ہو گیا اللہ تہاڈا خرچہ تے مرشد حسین دا چرچا قبول کرے جنہاں نے ظلم کیتا انہاں دے ناماں تے اج بھی قبلہ لوگ تھو تھو پہ کر دے نے پر جنہاں نے اسلام دا جھنڈا کربلا وچ لہرایا اللہ دی قسمیں انہاں دے نام دیاں دیگاں تے اج بھی پیاں پکدیاں نے انہاں دے نام دے نعرے تے اج بھی پہ بجدے نے کربلا کا شاہ حسین لو جی میری تقریر موقع میں لکھے ہے لہرا کے کہتی چلی یہ ہوا زہرا کے بیٹوں کی کیا بات ہے جن میرا حاکم نہیں تے پھر میں
اعلان دینی ہے. بہت شکریہ حاجی شرافت علی قادری صاحب، بہت شکریہ جناب قبلہ علامہ غلام مصطفی قادری صاحب، بہت شکریہ قبلہ. اللہ تواڈے خرچے قبول و منظور فرمائے، رزق حلال وچ نزول برکت فرمائے. کہ میرا حق بنے تے پھر مسکرا کے جھوم کے گیو زہرا کے بیٹوں کی کیا بات ہے، زہرا کے بیٹوں کی کیا بات ہے، لہرا کے کہتی چلی ہوا، زہرا کے بیٹوں کی کیا بات ہے، جن کے قصیدوں سے گونجی فضا، زہرا کے بیٹوں کی کیا بات ہے. آنکھ دی ٹھنڈک دل دا چین، یا حسن یا حسین، آنکھ دی ٹھنڈک دل دا چین، دونوں ہاتھ کھڑے کر کے آنکھ دی ٹھنڈک دل دا چین، آنکھ دی ٹھنڈک دل دا چین. زہرا کے بیٹوں کی کیا بات ہے، زہرا کے بیٹوں کی کیا بات ہے، ان کا وسیلہ جو میں نے دیا، رحمت نے مایوس پھر نہ کیا، پوری ہوئی میری ہر ایک دعا. زہرا کے بیٹوں کی کیا بات ہے، اٹھے ہوئے ہفتانوں ہاتھ اٹھا کے سلیوٹ کر رہے ہیں. زہرا کے بیٹوں کی کیا بات ہے، زہرا کے بیٹوں کیا بات ہے. جبریل نے راز کھولے یہی، سرکار عالم بھی بولے یہی، جبریل نے راز کھولے یہی، سرکار عالم بھی بولے یہی، صدیق و فاروق نے بھی کہا، زہرا کے بیٹوں کی کیا بات ہے. آنکھ دی ٹھنڈک دل دا چین، دونوں ہاتھ لہرا کے آنکھ دی ٹھنڈک دل دا چین. زہرا کے بیٹوں کی کیا بات ہے، زہرا کے بیٹوں شیخین جن کو اٹھاتے رہے، جبریل جھولا جھولاتے رہے، شیخین جن کو اٹھاتے رہے، جبریل جھولا جھولاتے رہے. میری تقریر کا سب تو بڑا شعر آج دی اس بھیجی ہوئی رات وچ قبلہ اس محفل نو یادگار موڑ تے لے آیا، میں یادگار موڑ تے لے آیا. آج دی اس بزم ذکر شہدائے کربلا نو یادگار بنا کے چلنا. قبلہ شعر تے غور کریو ذرا میں کی لکھیا ہے. شیخین جن کو اٹھاتے رہے، جبریل جھولا جھولاتے رہے، جن کی سواری بنے مصطفیٰ، زہرا کے بیٹوں کی کیا بات ہے. کربلا کا شاہ حسین، زہرا کے بیٹوں کی کیا بات ہے، زہرا کے بیٹوں اب کہاں دبدبائے یزید، چند دن کا تھا زمزمائے یزید. ہے اب کہاں، ہے اب کہاں، ہے اب کہاں دبدبائے یزید، چند دن کا تھا زمزمائے یزید. ہے ہر کوئی آج نغمہ سرا، زہرا کے بیٹوں کی کیا بات ہے. زہرا نیک ماواں دے پتر، نیک ماواں دے پتر کہن گے، زہرا کے بیٹوں کی کیا بات ہے. زہرا مسرور ہوں گے حسینی مگر، جھک جائے گا ہر یزیدی کا سر. مسرور ہوں گے حسینی مگر، جھک جائے گا ہر یزیدی کا سر. اعلان محشر میں جب یہ ہوا،
زہرا کے بیٹوں کی کیا بات ہے کربلا کا شاہ حسین آنکھ دی ٹھنڈک دل دا چین زہرا کے بیٹوں کی کیا بات ہے مقبول دربار رب ہو گئی منظور شاہ عرب ہو گئی جتنا بڑا شیر قبلہ اتنی بڑی سبحان اللہ کہنی جو دوسرے مصرے دے مقبول دربار رب ہو گئی منظور شاہ عرب ہو گئی پھر سنیو مقبول دربار رب ہو گئی منظور شاہ عرب ہو گئے جن محفلوں میں یہ نعرہ لگا زہرا کے بیٹوں کی کیا بات ہے میرک سے آپ کے سنی مسلمانہ دی کیا بات ہے آنکھ دی ٹھنڈک دل دا چین زہرا کے بیٹوں کی کیا بات ہے زہرا کے بیٹوں کی کیا بات ہے نا پاس آئے نجاست صحیح قربان ہے ان پہ طہارت ظہیر انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا ترجمہ نا پاس آئے نجاست ظہیر قربان ہے ان پہ طہارت ظہیر شاہد ہے اس پہ کلام خدا زہرا کے بیٹوں کی کیا بات ہے آنکھ دی ٹھنڈک دل دا چین آنکھ دی ٹھنڈک دل دا چین کافی سارا ٹائم لے لیا میرا خیال ہے کہ 1 گھنٹہ 23-24 منٹ میں اپنے گھڑی کے مطابق خطاب کر چکے ہیں نہیں 1 گھنٹہ 15 منٹ 16 منٹ تقریبا اللہ پاک جل شانہ بڑی عزتانی کی اضافہ فرمائے اور میں اہل اسٹیج دا سب تو پہلے شکر گزار میری تقریر اتنی جاندار شاید نہیں سی جتنی انہوں نے میں داد دے کے جاندار تقریر میری بنا دیتی اللہ پاک جل شانہ نقیب بزم علماء و مشائخ اہل سنت انہیں سب دے علم و فضل دی حفاظت فرمائے اور میرے بیٹے جنہوں نے آج دی اس محفل پاک سجائی جنہوں نے کسی بھی ایسے بات نہ حصہ لیا اللہ سب نو جزا عطا فرمائے آخر کے میں ایک پیغام دینا چاہنا میرے پترو جڑا بندہ 7 کلو دودھ دے 7 کلو پانی پا کے 14 کلو بنا لے وہ پاویں محرمہ دے 10 دن نہیں اور روزانہ لنگر پکا کے بنڈے تے کہے جی میں حسین نہیں ہوں دا مرشد حسین نال کوئی تعلق نہیں یزید دا کی قصور یہ ہوئی قصور دھوکے بازیاں فریب کاریاں حضور دی شریعت دا مزاج جڑا بندہ ایمان اور اعمال صالحہ نہیں رکھنا حسین پاک دا انہوں کوئی تعلق نہیں عمل دی دنیا چاہو دعا کرو اللہ پاک جل شانہ سانو صرف نام دے نہیں بلکہ کردار دے حسینی بن جانے توفیق عطا فرمائے دوران خطاب اگر کوئی غلط کر گیا ہوں کہ اللہ پاک معافیاں عطا فرمائے دعا میں یاد رکھیو وما علینا الا البلاغ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ